جنہوں اللہ پاک کتیوی عطا کر دے کل قیامت والے دن اس طرح جہنم دے سامنے آڑ بن کے کھڑیاں ہو جان گیاں پیارے ہو 10 پتر ویال ہے لیکن تیرے واسطے جہنم دی آزادی دا اعلان نہیں ایک دوسری طرف ایک تی پڑھا لکھا کے جوان کر کے ویال ہے نبی پاک نے فرمایا جہنم تو آزادی ہے 10 پتر ویال ہے لیکن جہنم تو آزادی دا اعلان نہیں کیتا اجر ثواب پتہ نو کما کے حلال کمائی کھوانا لیکن اتھارٹی قرآن اندر موجود نہیں حدیث اندر موجود نہیں دلائل قرآن حدیث اندر موجود نہیں لیکن قربان جاوا جدو بیٹی دی باری آئیے فرمایا 1 2 3 بیٹیاں اللہ دے دے انہاں دی اچھی تربیت کر کے انہوں کروں توڑ دے اچھا رشتہ تلاش کر کے آپ نے فرمایا اس بندے نو اللہ پاک جہنم تو آزادیاں عطا کر دین دینے سونیاں پھر تیاں بریاں تے نہ ہویاں اے تیاں انمانیاں انہاں دے نال پیار کریا کر انہاں دے نال محبت کریا کر اے بیٹیاں بیٹیاں تے اللہ دی رحمت ہے یاد رکھنا بیٹے اللہ دی نعمت ہے جڑی نعمت ہوندی ہے نعمت دے بارے اللہ نے سوال کرنا ہے جڑی رحمت ہے رحمت دے بارے سوال ہائے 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 اور نعمت دے بارے پوچھیا جانا ہے پتران دے بارے پوچھیا جانا ہے لیکن جڑی رحمت ہوندی ہے نا رحمت او دے بارے اللہ نہیں پوچھن گے او دے بارے سوال نہیں ہوئے گا اے بیٹی